بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اللہ تعالیٰ مکے اور مدینے اندر کٹھیاں فرمائے اور روز معاشر حوض کوثر تے کٹھیاں فرمائے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے پیارے پیارے خوشبودار ہتھاں چوں اللہ سانو سارے نو جام کوثر نصیب فرمائے۔ تمام قسم دی حمد و ثنا، بڑائی، کبریائی، یکتائی ولی اللہ دی توحید دے علم بردار ہوندے نے، ولی کملی والے آقا دی سنت دے پہرے دار ہوندے نے، ولی ختم نبوت دے چوکی دار ہوندے نے، ولی علم عظمت صحابہ دے پہرے دار ہوندے نے، ولی آل محمد اہل بیت محمد کریم علیہ الصلوۃ والسلام دے سچے حبدار ہوندے نے، اللہ دے ولی حلال خور ہوندے نے، اللہ دے ولی شب زندہ دار تہجد گزار ہوندے نے، اللہ دے ولی نیکوکار ہوندے نے، اللہ دے ولی شرافت دے پیکر ہوندے نے، اللہ دے ولی عدالت والے، دیانت والے، جرت والے، شجاعت والے۔ حضرات کون اللہ دے ولی؟ سبحان اللہ سبحان اللہ۔ ولیاں دیا راتاں اللہ اللہ کردے گزرن، ولیاں دے دن اللہ دے دین دی تبلیغ اندر گزرن، ولی اللہ دی مخلوق دی خدمت کرنے والے، ولی معاشرے اندر پردے دا نظام قائم کرنے والے، ولی بھنگاں چرساں نشیاں دا خاتمہ کرنے والے۔ حضرات ولی چمٹے نہیں بجاندے، ولی تمانا نہیں پواندے، ولی ناچ گانے نہیں کرواندے، ولی خسرے نہیں نچاندے، ولی کی کردے نے؟ ولی اللہ دے قرآن دا پرچار کردے نے، نبی دی سنت دا پرچار کردے نے۔ اللہ اکبر کبیرہ۔ مالک دا قرآن پڑھ کے دیکھو، اللہ نے دسیا ہے کہ میں کنہ لوگاں نال پیار کرنا، میں کنہ لوگاں نال دوستی کرنا، میں کنہ لوگاں نال محبت کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ دیکھو نا، ہر بندے دا محبت کرن دا معیار ہے۔ کوئی محبت کردے حسن و جمال دی وجہ تو، کوئی محبت کردے علم دی وجہ تو، کوئی محبت کردے شہرت دی وجہ تو، کوئی محبت کردے کردار دی وجہ تو۔ آؤ آپ اللہ کو پوچھیے، اللہ تو اپنے بندیاں نال پیار کرنا ہے، کیڑی خوبیاں نال پیار کرنا ہے؟ مالک کائنات دا قرآن محبت نال سنو۔ مالک کبریا نے اپنے پیارے قرآن اندر اعلان فرمایا، خالق کبریا نے فرمایا احسنوا ان اللہ یحب المحسنین۔ کتے مالک کائنات نے فرمایا واللہ یحب المتقین۔ اللہ متقین نال پیار کردا ہے، تقوی والے نال پیار کردا ہے۔ اللہ دوستی لاندا ہے تقوی والیاں پرہیزگاراں دے نال۔ اللہ محبت کردا ہے پرہیزگاراں دے نال، حلال کھان والے، پاکیزہ روزی کھان والے، بھاگتے صاف رہن والے نال اللہ پیار کردا ہے۔ کتے مالک کائنات نے فرمایا واللہ ولی المتقین۔ اللہ ولی متقین دا، تقوی والیاں دا اللہ محبتاں کردا ہے، تقوی والیاں نال اللہ پیار کردا ہے، نیکی کرن والیاں نال اللہ اللہ اللہ۔ اور کتے خالق کائنات نے اپنی محبت دا معیار بیان فرمایا ان اللہ یحب التوابین ویحب المتطہرین۔ اللہ ذوالجلال نے فرمایا ان اللہ یحب التوابین ویحب المتطہرین۔
اللہ دوستی کردا ہے، محبت کردا ہے، پیار کردا ہے، پسند کردا ہے۔ توبہ کرن والیاں نو اللہ پیار کردا ہے تے پسند کردا ہے۔ پاک تے صاف رہن والیاں نو اج لوگاں نے معیار عجیب بنا لیا ہے۔ اپنا دوست بنانا ہوے تے صاف ستھرا، اپنا بیلی بنانا ہوے تے صاف ستھرا، اپنا یار بنانا ہوے تے صاف ستھرا، تے جیڑا دنیا دا پہلے درجے دا گدیلا ہے او کہندے جی اے اللہ دا بیلی ہے۔ صاف ستھرے اپنے بیلی نے تے جنہ کدے استنجا نہیں کیتا وہ اللہ دے بیلی بنا دیتے۔ حضرات سن لو، اللہ پیار کردا ہے پاک صاف رہن والے نال، اللہ محبت کردا ہے تقوی پرہیزگاری والے نال۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے سن دے جانا ذرا، خالق کائنات نے اپنے ولیاں دے بارے فرمایا، اپنے نیکوکاراں دے بارے فرمایا، اولیاء کرام دے بارے فرمایا۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ مالک کبریا نے اپنے ولیاں دا شان بیان فرمایا، اللہ پاک نے اپنے بیلیاں دا شان بیان فرمایا۔ حضرات توجہ فرمانا ذرا، اللہ دے بیلی بندے نے تے عبادت دے نال بندے نے، اللہ دے ولی بندے نے عبادت دے نال بندے نے۔ چمٹے وجا کے اللہ دا ولی نہیں بندا، سر تے لٹا رکھا کے اللہ دا ولی نہیں بندا، وال اندر سوا تے کٹے پا کے اللہ دا ولی نہیں بندا، جنگل اندر راتاں گزار کے اللہ دا ولی نہیں بندا، ایک پیر تے 100 رکعت پڑھ کے اللہ دا ولی نہیں بندا۔ اللہ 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 اپنی مرضی دی عبادتاں کرن دے نال بندے ولی نہیں بندے، کھوہاں دے اندر پٹھے لٹک کے اللہ دے ولی نہیں بندے۔ اللہ دے ولی بندے نے تے عبادت دے نال بندے۔ عبادت بھی او جڑی کملی والے دی سنت دے مطابق ہے، عبادت بھی او جڑی نبی پاک دی سنت دے مطابق ہے۔ جڑا اللہ دی عبادت کردا ہے نبی پاک دی سنت دے مطابق کردا ہے، اللہ پاک نو ولی بنا لیندا ہے۔ اللہ اللہ اللہ۔ اور جویں جویں بندہ بندگی زیادہ کردا جاندا ہے ایویں ایویں اللہ پاک دا قرب بھی بڑھدا جاندا ہے۔ جویں جویں بندہ نفل و نوافل زیادہ پڑھدا ہے ایویں اللہ دا قرب بھی زیادہ مل جاندا ہے۔ جویں بندہ روزے زیادہ رکھدا ہے ایویں اللہ دا قرب زیادہ ملدا ہے۔ جویں بندہ صدقے خیرات زیادہ کردا ہے ایویں اللہ دا قرب بھی زیادہ ملدا ہے۔ اللہ اللہ اللہ۔ آخر ویلا جاندا ہے اللہ اپنا دوست بنا لیندا ہے، اللہ اپنا بیلی بنا لیندا ہے، اور پھر اللہ اعلان کر دیندا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ فرمایا جنہ دی میرے نال دوستی ہو گئی، محبت ہو گئی، یارانہ ہو گیا، اللہ دے قریب آ گئے، اللہ دا قرب جنہ لوگاں نو مل گیا، مالک کائنات نے فرمایا خبردار خبردار، میرے بیلیاں نو کوئی خوف نہیں ہوئے گا، کوئی حزن نہیں ہوئے گا، کوئی غم نہیں ہوئے گا، کیونکہ انہاں دا حامی تے ناصر اللہ بن گیا ہے، انہاں دا مددگار اللہ بن گیا ہے۔ جنہ دا مددگار اللہ بن جائے انہاں نو کوئی خوف نہیں ہوندا، کوئی خطرہ نہیں ہوندا، کوئی وہم و گمان، کوئی کسی قسم دا غم نہیں ہوندا۔ اللہ اکبر کبیرہ۔ اور کون اللہ دے ولی، کون اللہ دے دوست؟ اللہ پاک دا قرآن اپنے ولیوں دی پہچان کراندا ہے، اللہ پاک دا قرآن اپنے ولیوں دی پہچان کراندا ہے۔ مالک کبریا نے فرمایا الصابرین والصادقین، اے اللہ دا قرآن ولیوں دی پہچان ہے۔ الصابرین صبر کرنے والے، والصادقین سچ بولنے والے، والقانتین فرما برداری کرنے والے، والمنفقین اللہ دے راستے اندر خرچ کرنے والے، والمستغفرین بالاسحار سحریاں دے ویلے اٹھ کے اللہ کو معافیاں منگن والے۔ اے قرآن دس رہے ولیاں دی خوبیاں، نوٹ کر لو ولیاں دی خوبیاں، ولیاں دے اوصاف کی نے، ولیاں دے محاسن کی نے۔ ولی خسرے نہیں نچاندے، ولی سرکساں نہیں کراندے، ولی موت دے کھو نہیں کراندے، ولی چمٹے نہیں بجاندے، ولی تمالا نہیں کواندے۔ اور لوگوں سن لو، ولی ٹولا تے حال نہیں پواندے۔ جڑے اللہ دے ولی نے انہاں دی خوبیاں اونے جڑی اللہ دا قرآن دستا ہے۔
قرآن کیڑی خوبیاں دس رہا ہے الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار. اے جے اولیاء دی خوبیاں جڑیاں اللہ دا قرآن بیان کردا ہے. اللہ اللہ مسلمانوں جتھے اللہ دے ولیاں دا پھیرا پہ جائے او تو جہالتاں ڈیرے کوچ کر جاندیاں نے. جتھوں اللہ دے ولیاں دا گزر ہو جائے اوتھے اللہ دی توحید دا نور چمک پیندا ہے. اوتھے نبی پاک دی سنت دے جھنڈے لہرا جاندے. جتھوں ولیاں دا گزر ہو جائے اوتھے روشنی ہو جاندی ہے. اللہ اللہ ایک بی بی سید خاندان دی جا رہی ہے نال دو بیٹیاں نے. سفر زیادہ ہے, شاماں پہ گیاں, ہنیرا ہونا شروع ہو گیا, بستی آ گئی. بیٹیاں کہنے لگی امی جی اتنے رات گزار لیے, رات ہو گئی ہے, ہنیرا ہو رہا ہے, سفر والے باقی کافی ہے. ماں کہنے لگی بیٹی چلو اتنے رات کا قیام کرنے ہیں. اللہ اللہ پنڈ دے چودھری نے رابطہ کیتا گیا. یہ چودھری غیر مسلم یہودی عیسائی. اللہ اللہ اس بی بی نے جا کے رابطہ کیتا نا, یہ پنڈ دے چودھری صاحب میری یتیم بچیاں میرے نال نے, میں آمنہ دے لال دے خاندان نال تعلق رکھن والی, میں بی بی فاطمہ دے خاندان نال تعلق رکھن والی, میں مسلمان عورتاں میری یتیم بچیاں نال اساں رات گزارنی ہے, ساڈے واسطے رات دے قیام دا انتظام کیتا جائے. اللہ اللہ انہیں کہا بی بی کوئی مسئلہ نہیں, میں تیرے واسطے رات دے قیام دا انتظام کر دینا. جا کے اپنی بیوی نو کہنے لگا گھر دا قصہ خالی کر دیتا جائے, ساڈے گھر اندر مہمان آنے نے, مہمان بھی او نے جڑے آمنہ دے لال دا کلمہ پڑھن والے نے, نبی پاک دا کلمہ پڑھن والے نبی دی نسل چوں آمنہ دے لال دے خاندان نال تعلق رکھن والی ایک بیوہ عورت نے رات گزارنی ہے. او دے واسطے رات دے قیام دا انتظام کرنے تے کھانے دا انتظام کرنا ہے. اللہ اللہ انتظام کر دیتا گیا ہے. یہ سارے عیسائی خاندان والے آپس اندر مشورہ کر دے میں اج رات اندازہ کیتا جائے گا, اج غور کیتا جائے گا ساری راتاں کیویں گزردیاں نے تے مسلماناں دی راتاں کیویں گزردیاں نے, ساری راتاں کیویں گزردیاں نے, آمنہ دے لال دی امت دی راتاں کیویں گزر اج پتہ چلے گا. حضرات اے بیوہ عورت نسل فاطمہ الزہرا وچوں یتیم بیٹیاں نال نے, رات دا انتظام ہو گیا, نماز پڑھی, رات دی شادی نماز پڑھی, رات نو بستریاں تے لیٹ گئیاں. ادھی رات ہوئی ماں نے بچیاں نو جگا لیا, اٹھو بیٹی اللہ نو منان دا ویلا آ گیا ہے, اٹھو بیٹی اللہ دے سامنے سجدہ کرن دا ویلا آ گیا ہے, اٹھو بیٹی اللہ نو منان دا ویلا آ گیا ہے. اللہ اللہ رات دا سما ہے, رات دا ٹائم ہے, آپ بھی وضو کیتا ہے, بچیاں نو وضو کرایا, آپ بھی نماز نیت لی, بچیاں نو نماز واسطے کھڑیاں کر چھڑیا ہے. اللہ اللہ اے عیسائی عورت یہودیاں بیٹیاں رات نو چاہتیاں مار مار کے ویندے نے انہاں دی رات کیویں گزردی ہے, انہاں دی راتاں کیویں گزردیاں نے. انہاں ویکھیا کدے قیام اندر کھڑیاں نے, کدے رکوع اندر جا رہیاں, کدے سجدے جا رہیاں, کدے اتحیات بیٹھ گئیاں. اللہ اللہ نماز پڑھ لی نا, تہجد پڑھ لی نا, پھر اللہ دے سامنے سجدے پہ کے گر گڑا کے دعاواں شروع کیتیاں, رو رو کے اللہ دے سامنے دعاواں کیتیاں. والمستغفرین بالاسحار. اللہ پاک دے قرآن تے عمل ہو رہا ہے, استغفار ہو رہی ہیں, اللہ نو رو رو کے منایا جا رہا ہے. اے بی بی عیسائیاں دی بی بی ویکھ رہی ہوندیاں, بیٹیاں ویکھ رہیاں نے انہاں دی رات کیویں گزردی ہے. اللہ اللہ بڑیاں متاثر ہوئیاں, بیبیاں بڑیاں متاثر ہوئیاں. رات ہوئی نا کمال دی رات گزری, سبحان اللہ سبحان اللہ. صبح جان لگی ہے بیوہ عورت جان لگی نا, مسلمان عورت جان لگی, اے دیاں بیٹیاں جان لگیاں. اے عیسائی عورت
ہاتھ جوڑ کے کھڑی ہوگی بی بی انج نہ جاؤ جدا کلمہ تساں پڑھیا ہے سانو بھی پڑھا کے جاؤ انج نہ جاؤ جدا تساں کلمہ پڑھیا ہے سانو بھی اس نبی دا کلمہ پڑھا کے جاؤ مسلمانوں ولیاں دی راتاں تینج گزردیاں نے اج دا ولی اگ دے مچ تے راتاں گزاردا ہے اج دا بابا بھنگ دے دورے تے راتاں گزاردا ہے چرس دے اڈے تے راتاں گزاردا ہے اللہ میری توبہ اللہ میری توبہ اج چرکٹے راتاں بھنگ تے گزاردے نے اپنے آپ نو ولی شکرانا چاہندے آج لوگوں ولیاں دی راتاں انج گزرنیاں جویں سیدہ زہرا دی بیٹی دی رات گزری ہے اللہ اللہ عیسائی عورت کہن لگی ایویں نہ جاؤ جڑا کلمہ تساں پڑھیا سانو اس کملی والے دا کلمہ پڑھا کے جاؤ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لا میں نے جناب سید اسماعیل دہلوی رحمت اللہ علیہ یاد آئے ایک دن بیٹھے سوچیے سید اسماعیل شہید رحمت اللہ علیہ نے بڑیاں مسجداں اندر واضح کیتیاں نے بڑیاں بازاراں چ واضح کیتیاں نے اج بریاں دے محلے جا کے بھی واز کر کے ویکھیے بریاں دے محلے چلے گئے اوتھے مجرا ہو رہے ہیں ایک گھر اندر ویرائٹی شو ہو رہا ہے انہاں کنجریاں دی نائکا اے دی زیر سرپرستی ناچ گانا ہو رہا ہے اللہ دے ولی نے جا کے کنڈا کھڑکایا نکرانی باہر آئی بی بی کی گل ہے کنوں ملنا ہے فرمان لگے تہاڈی نائکا نو ملنا ہے تہاڈی وڈیری نو ملنا ہے میں بڑی وڈی ہستی دا پیغام لے کے آیا بڑی وڈی ہستی دا شخصیت دا پیغام لے کے آیا اللہ اللہ نکرانی جا کے کہنے لگی بی بی ایک آن والا سنا لے کے آیا وڈیرا ایک بڑیرا یا بابا ایک پیغام لے کے آیا اللہ اللہ اما جی بی بی جی بڑے ایک بابا وڈیری عمر دا ہے پیغام لے کے آیا بڑی شخصیت دا پیغام لے کے آیا اللہ کہندی بلا لا اندر انہوں حضرت سید اسماعیل شہید رحمت اللہ علیہ اندر آئے میاں جی کنوں ملنا ہے بی بی تانوں ملنا ہے بڑی اچھی شخصیت دا پیغام انہاں سمجھا کو وڈیرے وڈے کسے گھر دا سنیا آیا کوئی چلو بابے دی گل سنیے بچہ میں گل انج نہیں سنانی پہلے وضو کرو پاک صاف ہو کے بیٹھو پھر تم میں سنیا سناواں تہاڈا دل خوش ہو جائے تینوں ایسی شخصیت دا پیغام سناواں حیران ہو گئے ایک انج دا پیغام آ گیا کہندا وضو کر کے آؤ وہ کہنے لگی چلو نہیں ساریاں وضو کرو وضو کروا کے ساریاں بیٹھ گئیاں حضرات ساریاں بیٹھ گئیاں پوری توجہ سید وال پورا دھیان اللہ دے ولی وال اللہ دا ولی کہنے لگا سنو پیغام بڑی اچھی شخصیت دا پیغام بڑی اعلیٰ شخصیت دا پیغام اللہ اللہ خطبہ پڑھیا الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ پڑھ دے اللہ دا قرآن سنایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ دا ولی قرآن پڑھنا پیا نالے اکھیاں چانسو آ گئے او بی بیوں کنہ پٹھیاں کماں چ پہ گئیاں ہو تو انو تے اللہ نے بڑا آلہ بنایا ہے انسان نو اللہ نے بڑا سونا بنایا انسان نو اللہ نے بڑا آلہ بنایا انسان نو اللہ پاک نے بڑا خوبصورت بنایا حسن و جمال والا بنایا انسان نو اللہ نے بڑا حسن و جمال عطا فرمایا والتین انجیر دی قسم والزیتون زیتون دی قسم وطور سینین طور سینا دی قسم وہذا البلد الامین اور من امن والے شہر مکہ دی قسم اللہ اللہ جو چار قسم اللہ دا قرآن پڑھے آنا امن والے شہر مکہ دی قسم جتھے اللہ دا کملی والا محبوب پیدا ہویا ہے سونا مکہ شہر نرالا ہے
پیدا ہویا جتھے کملی والا ہے جی کردا اے زمزم پینے نو اللہ روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو قرآن پڑھے اللہ دے ولی نے آنکھیاں چانسو آ گئے بیویوں کیڑے پٹھیاں کماں نو پہ گیا ہو میں اللہ دا پیغام لے کے آیا کسے چودھری دا پیغام نہیں لے کے آیا کسے سردار دا پیغام نہیں لے کے آیا تسی غلط سمجھیا ہو میں اللہ پاک دا پیغام لے کے آیا میں پوری کائنات دے سردار دا پیغام لے کے آیا ساری کائنات دے مالک دا پیغام لے کے آیا اللہ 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 دا ولی رو رو کے قرآن سنا رہا ہے جیڑی انہاں دی بدکاراں دی میں کہنا اے دی اکھیاں چانسو چمکن لگ پئے اللہ دا قرآن سنیا تے روਣ لگ پئی اللہ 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 دے ولی نے چیخ ماری ارشا والے ربا ایتھوں تک میں کوشش کر دیتی ہے اللہ سونے انہاں دے دلاں تے قبضہ تیرا ہے اللہ انہاں دے دلاں نو نرم تو کر دے اللہ انہاں دے دلاں اندر اپنا ڈر تے خوف تو پیدا کر دے اللہ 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 قرآن سنایا درس دیتا جان لگے لو بی بی اللہ دے والے اینا ہی پیغام سی اللہ دا پیغام لے کے آیا سا وڈی نائکا روڑ لپی بابا جی بس ہون اج تو بعد توبہ ہے ٹولکیاں تو توبہ بدکاریاں تو توبہ ہر لچے کم تو توبہ ہے تو قرآن سنا دیتا ہے دل وچ قرآن اتر گیا ہے اج تو بعد زندگی گزرے گی تے اللہ دی عبادت اندر گزرے گی اے ولی دا کردار ہے ولی دا کردار ہے آج کے بعد زندگی گزرے گی تو اللہ کی عبادت میں گزرے گی کہن لگی شاہ جی سانو بھی نال مینوں بھی نال لے جاؤ کہندے بی بی میں جہاد کرنے والا بندہ اللہ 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 مینوں ضرورت کوئی نہیں عورتاں دی میں تے اللہ دے دین واسطے جہاد کرنا ہے کہن لگی اور کوئی کم نہ کر سکاں گی کم از کم تواڈے مجاہداں دے کوڑیاں دا دانا تے دل دیاں کراں گی مینوں نال لے جاؤ میں دین دی خدمت کرنا چاہنی ہاں اپنے اللہ نو رو رو کے منانا چاہنی ہاں اپنے ماضی دے گناہ بخشوانا چاہنی ہاں اللہ دے ولی دا پھیرا پہ گیا ہے جہالتاں مک گئیاں اللہ دے ولی دا پھیرا پہ گیا ہے برائیاں مک گئیاں اللہ دے ولی دا پھیرا پہ گیا ہے برائیاں مک گئیاں بدیاں مک گئیاں اللہ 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 مسلمانہ ولی دی پہچان کریا کر ولی دی پہچان کریا کر سبحان اللہ اج 6-4 دیاں مچھاں والے اساں ولی مان لیں اور سن لو میری بات اللہ دے ولی دا شان سن لو اللہ دے ولی دا مقام سن لو کوئی ہوا چوڑ کے دکھائے کوئی پانی اتے چل کے دکھائے کوئی آگ اتے چل کے دکھائے اگر وہ نبی دی ایک بھی سنت دا قاتل ہے پھر یاد رکھو شعبدہ باز تے ڈرامہ باز ہو سکتا ہے ولی نہیں ہو سکتا ولی نہیں ہے شعبدہ باز ہے کوئی شعبدہ کیتا ہے کوئی ڈرامہ کیتا ہے اللہ دے ولی نبی دی سنت دے عامل ہوندے نے اسی بھی خدا دے حولیان دے قائل اسی بھی خدا دے حولیان دے قائل پر ولی من اسنو جو سنت دا عامل اسی بھی خدا دے حولیان دے قائل پر ولی من اسنو جو سنت دا عامل تو لچیاں لفنگیانو من اولیانا اللہ چھڑ کے بندے تو در در تے جانا جبی اپنی ایوے قبر تے جھکانا اللہ چھڑ کے بندے تو در در تے جانا کون کہندہ ہے ولی دا شان نہ مانو کون کہندہ ہے ولی دا احترام نہ کرو اللہ دے ولی دی تعظیم کرو اللہ دے ولی دا احترام کرو اللہ دے ولی دا ادب کرو اللہ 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 سب تو بڑھ کے اپنے گھر ماں باپ دا ادب کریا کر وہ ادھر ادھر نسیا پھرنا میں فلانی تھا چلے ہاں میں فلانی تھا زیارت واسطے چلے ہاں اور چلے ہاں جی دی زیارت کرن نال تینوں حج دا ثواب ملدا اونوں چھڈی پھرنا اے اپنی ماں دی زیارت کر اپنے باپ دی زیارت کر قبراں دیاں زیارتاں پیچھے نسیا پھرنا ابے نوں چھڈی پھرنا امی نوں چھڈی پھرنا اے دے قدماں تھلے اللہ نے تینوں تیری جنت رکھی سنیے ذرا سنیے اللہ دے ولی جتھوں گزر جان اوتھوں جہالتاں ڈیرے کوچ کر جاندیاں اوتھوں ہنیرے مک جاندے اوتھے اللہ دے دین دا نور چمک پیندا اللہ اکبر کبیرہ اللہ اکبر
اج بالا کوٹ جاؤ نا، بالا کوٹ جتھے سید اسماعیل شہید رحمت اللہ علیہ دی قبر ہے، انہاں قبر اندر اس بی بی دی بھی قبر ہے جن نے پوری زندگی دی بدکاری تو توبہ کر کے پھر باقی زندگی اللہ دے دین دے نامے لائی سی، او دی بھی قبر ہے۔ اللہ اکبر۔ حضرات گرامی اللہ دے ولی دی پہچان کیے، ولی او نہیں ولی ہوندا مخلوق وچ نیک بندہ، توجہ، ولی ہوندا مخلوق وچ نیک بندہ، ولی تو نہیں ہوندا کوئی کم گندا، ولی تو نہیں ہوندا کوئی کم مندا، ولی داڑھی اتے پھراوندا نہیں رندا، نہیں پوندا تمہالا موڈے رکھ کے ڈنڈا۔ اللہ اللہ، او شک والی روٹی دے نیڑے نہیں جاندا، ولی ولی او شک والی روزی دے نیڑے نہیں جاندا، رزق پا کے اللہ ولی نو کھلاندا، رزق پا کے اللہ ولی نو کھلاندا۔ جے سچی گل پوچھو نا، ولی ویکھے آتے اللہ یاد آندا، ولی ویکھے آتے اللہ یاد آندا، ولی کردا تو ہاں ولی کون ہوندا ہے؟ توجہ فرماؤ ذرا، ولی او نہیں ہوندا جو پنگا کٹاوی، ولی او نہیں ہوندا جو پنگا کٹاوی، نشہ پی کے تھر دیاں خبراں سناوے، ہو کر کے نیانے ڈراوے، اللہ اللہ تے ککڑ بٹیرے کبوتر لڑاوے، ولی روٹی ہرگز منگ کے نہ کھاوے، اللہ اللہ۔ حضرات توجہ فرمانا ذرا، اللہ دے ولیاں دا تے کردار ہی بڑا سچا ہوندا ہے، اللہ دے ولیاں دا تے کردار ہی بڑا نرالا ہوندا ہے۔ اللہ دے ولیاں دی راتاں اللہ اللہ کردیاں گزردیاں نے، اللہ دے ولیاں دی راتاں قرآن پڑھدیاں گزردیاں نے۔ ایک بندے نے ایک بابے دی بڑی تعریف کی تھی، جو کیا بات سی بابے دی، انہیں انج کیتا انہیں انج آکھیا تے انج ہی ہو گیا۔ میں انہوں کیا اللہ دے بندیا میں نے ایک گل دس، میں تینوں اللہ دا واسطہ دینا، تو مسجد دے تھلے بیٹھا ہے، تینوں قسم پیدا کرنے والے دی تو بابا ویکھیا کہ جی بالکل ویکھیا ہے، تو عقیدت مند ہے، کہنا میں بڑا عقیدت مند ہاں، میں کہ تیرے سر تے میں قرآن رکھنا، ایمانداری نہ دسی، پوری زندگی بابے نے نماز پڑھتے ویکھے نماز نہیں، نماز کیسی ولایت ہے، اور چلیا کیسی سستی ولایت کر چھٹی، نمازاں تو بغیر ہی ولایت مل گئی، بغیر قرآن دی تلاوت تو ولایت مل گئی، پنگ پی کے ولایت مل گئی، چرس پی کے ولایت مل گئی، کیسی ولایت ہے؟ لٹا رکھیاں نے، چولے پائے نے، چمٹے پائے نے، گھنگرو پائے نے، رسے پائے نے، کڑے پائے نے، کیے جی اے بابے ہوری نے پہنچے نے، کتھے پہنچے نے؟ جہنم دے پرلے کنارے تے پہنچے نے۔ سن لو میری بات، سن لو میری بات، اللہ دے ولی تہجد گزار ہوندے نے، اللہ دے ولی بیبیاں نوں پردے کران والے ہوندے نے، اللہ دے ولی تہجداں پڑھن والے ہوندے نے، اللہ دے ولی قرآن دی تلاوتاں کرن والے ہوندے نے۔ بولو اللہ دے ولی۔ کئی ساڑھے ماشاءاللہ صحافیاں نے کئی بابے پھڑے، کوئی 100 جنانی لے کے بیٹھا ہے پھوکا مارن دے، کوئی 150 جنانی لے کے بیٹھا پھوکا مارن دے، تے جدوں ماشاءاللہ پریس والے پھڑیا، صحافیاں پھڑیا، ہاں بابا جی کلمہ سناؤ، کلمہ نہیں آیا، قرآن سناؤ، قرآن نہیں آیا، نماز نہیں آئی۔ بیڑا غرق ہو چکیا اس قوم دا، جنہوں نے نماز تک نہیں آندی انہوں ولی منی بیٹھے نے، بیویاں دم کران آ رہی ہیں، قرآن نہیں آندا، کلمہ نہیں آندا، آیت الکرسی نہیں آندی۔ اللہ اکبر کبیرہ۔ قرآن سنان کے پھر کسے کہانیاں، ایک بندہ سی او دی شادی ہو گئی، انہوں بیوی حافظ قرآن لب، میں اپنے کناں نال ایک مولوی کو سنے اللہ دی قسم میں ممبر تے کھڑا، او دی شادی ہو گئی، وہ اپنے کر گیا تے بیوی کہنے لگی تیرا میرا تے جوڑ ہی نہیں بنتا، میں حافظ قرآن تینوں ناظرہ بھی نہیں آندا، جا اپنا جوڑ برابر کر کے۔
وہ اپنے پیراں کولے گیا, انہیں کہا سرکار میں شادی کر لی ہے, حافظ قرآن بیوی لب گئی ہے, تے وہ مینوں کہندی تو بھی حافظ قرآن بن کے اپنا جوڑ نہیں ملتا, تے مہربانی کرو کوئی نظر کرم کرو. نے کیا کوئی 6 مہینے لا لا اتنے سال لا لا حفظ کر لے. انہوں کو لو سال 6 مہینے اینا لمبا پیڑ, نویں نویں میری شادی ہوئی, اور کہنے لگے چل کوئی 40 کے دن لا لا, کوئی 4 کے مہینے لا لا, کوئی 40 دن لا لا, کوئی چلا لا لا. انہیں کہا نہیں سرکار یہ بھی بڑے دن نے, کوئی آٹومیٹک سسٹم چلاؤ, کوئی مہربانی کرو, کوئی نظر کرم کرو. انہیں کیا 40 یار کو 3 کراتا, انہیں کہا جی 3 راتیں ہی بڑی اوکھی ہیں. انہیں کہا 1 رات رہ لے, انہیں 1 رات رہ لاں. اچھا انج کری فجر دی نماز ویلے نا جے ناظرہ پڑھنا ہی تے کھبے پاسے کھڑا ہو جائی, جے حفظ کرنا ہی تے سجے پاسے کھڑا ہو جائی. آخر بابے ہوراں نے فجر دی جماعت کرائی, جدوں سلام پھیریا السلام علیکم ورحمۃ اللہ, السلام علیکم ورحمۃ اللہ. سجے پاسے سارے حافظ قرآن ہو گئے, کھبے پاسے سارے ناظرہ پڑھے ہو گئے. بیڑا خرک ہو گیا ملوانیاں دا, جی دے کسے کہانیاں سنا سنا کے او چلیا میرے کملی والے آقا دی نظراں ابو جال تے پیاں تے مسلمان نہ ہویا. میرے مصطفیٰ دی نظر تو اعلیٰ نظر کی بھی ہو سکتی ہے, ابو لہب دے چہرے تے پیاں تے مسلمان نہ ہویا. بابے دی نظراں میرے نبی دی نظر نو کٹ گئیاں, نظر پئی تے حافظ قرآن بنا چھڑے. نہ قوم دا بیڑا خرک کرو, نہ کسے کہانیاں تے کم کرو. اللہ دے ولی دا کردار دیکھو, دا کردار کی دورے دے علاقے میں گیا, اوتھے ایک دربار تے میں چلا گیا, ایک خوہ ویکھیا, خوہ دے تے جنگلا. میں کہا جی یہ خوہ کیسا ہے؟ انہوں نے کہا تانوں نہیں پتا اے بڑا VIP خوہ ہے. میں کہا کیویں؟ اے دے وچ بابے ہوری 12 سال کچے تند نال پٹھے لمکے سن. سمجھ آئی کوئی؟ 12 سال کچے تند نال خوچ بابے ہو رہی. میں کہ یار پٹھے لمکدے نے ڈاکو, پٹھے لمکائے جاندے نے چور, پٹھے لمکائے جاندے نے قاتل, پٹھے لمکائے جاندے نے معاشرے دے ناسور. اللہ دے ولی کدے پٹھے لٹک دے, اور تیرا بوڑھا پٹھا لمکے آنا ہے, اللہ دے ولی پٹھے نہیں لمکدے. جڑا پٹھا لٹکے گا اس سنجا کیویں کرے گا, جڑا پٹھا لٹکے گا وضو کیویں کرے گا, جڑا پٹھا لٹکے گا قیام کیویں کرے گا, جڑا پٹھا لٹکے گا رکوع کیویں کرے گا, سجدہ کیویں کرے گا. اور 12 سال دی گل کرنا ہے, 12 گھنٹے دا حساب دے پہلے دی نماز کدھر گئی؟ سوچنا ہی کوئی نہیں. ادھروں گپ سنیے تو کہ سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ, بڑی پیاری گپ سنائی, بڑی پیاری چول ماری, چول مارن والے نے. اور سن لو مسلمانوں سن لو, اللہ دے ولی پٹھے نہیں لمکدے, اللہ دے ولی تہجداں پڑھدے نے, اللہ دے ولی قرآن دی تلاوتاں. آؤ لوگوں سنو اللہ دا قرآن سناواں, اللہ دے ولیاں دی تے ٹوراں اللہ دا قرآن بیان کردا ہے. وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما. والذین یبیتون لربهم سجدا وقیاما, والذین یبیتون لربهم. اللہ دا قرآن, اللہ دے ولیاں دا شان. عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما. اللہ دے ولی تے اللہ دی زمین تے بڑی عاجزی نال چل دے نے, بڑی تواضع نال چل دے نے. جے کسے جاہل نال واسطہ پہ جائے ایویں بحث و تکرار اندر اپنا ٹائم نہیں ضائع کر دے. اللہ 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 بلکہ سلام کر کے گزر جاندے, اپنا ٹائم نہیں ضائع کر دے. والذین یبیتون لربهم سجدا وقیاما.
قصے سنا دو, کہانیاں سنا دو, قرآن بھی سنایا کرو نا. اللہ دے ولیاں دا شان قرآن چو بیان کریا کرو. والذین یبیتون لربہم, اللہ دے ولیاں دی راتاں گزر دیاں کیویں؟ یبیتون لربہم سجدا وقیاما. اللہ دے ولیاں دی راتاں قیام اندر تے سجدے اندر گزر دیاں نے, اللہ اللہ کردیاں گزر دیاں نے. اللہ دے ولی دی اللہ دے ولی دا شان برحق, اللہ دے ولی دا مقام برحق, اللہ دے ولی دی کرامت برحق, اللہ پاک دے ولیاں دا شان و مقام برحق. اللہ اللہ ایک اللہ دی ولیہ یاد آئی. اے اللہ دی ولیہ کون ہے؟ عیسیٰ علیہ السلام دی امی جان ہے بی بی سیدہ مریم سلام اللہ علیہا. اللہ اللہ انہاں دی کفالت جناب زکریا علیہ السلام پہ کر دے نے. جناب زکریا علیہ السلام بی بی مریم دی کفالت پہ کر دے. ایک دن حجرے دے اندر بٹھایا, بارو تالا لا کے آپ دور چلے گئے. اچانک یاد آیا حجرے دے اندر مریم نو بٹھا کے آیا. اچانک یاد آ گیا کہ حجرے دے اندر میں مریم نو بٹھا کے آیا. وہ تو جلدی جلدی آئے, مریم نو پیاس لگی ہوئے گی, مریم نو بھوک لگی ہوئے گی. جس لیا کے تالا کھولیا کنہ کھولے آئے, بی بی مریم اندر کلیاں بیٹھیاں نے. اللہ اکبر کبیرہ. جو کمرہ کھولیا تے اندر رنگا رنگ دے پھل تے میوے پے ہوئے, ایسے ایسے میوے جڑے منڈیاں چوں نہیں ملدے, جڑے بازاراں چوں نہیں ملدے. رنگا رنگ دے بے موسم پھل پے نے, میوے پے نے. فرمان لگے یا مریم اللہ لکی ہاذا. اے بیٹی مریم, اے بے موسم پھل کون لے آیا؟ بے موسم میوے کتوں آئے؟ ونڈو کوئی نہیں, دروازہ بند, چابی میرے کول, پھل کتوں آ گئے؟ اللہ اللہ اللہ. حضرات کرام بی بی مریم دا جواب سن لو. یہ بی بی مریم دا عقیدہ تیرے میرے پاکستانی عقیدے جیسا ہوندا تے کہہ دیندی بابا جی تواڈے جوڑیاں دا صدقہ کھا رہی ہیں. جے پاکستانی عقیدہ ہوندا انہیں کہہ دینا سی تواڈے جوڑیاں دا صدقہ کھا. او بی بی مریم دا جواب قرآن نے نوٹ کیتا ہے, سنو قرآن. مالک کائنات دا قرآن کی کہہ رہا ہے؟ جناب سیدہ سیدنا زکریا فرمان لگے اللہ لکی ہاذا. نی مریم بیٹی میوے کتوں آئے, پھل کتوں آئے, بے موسمی میوے کتوں آئے؟ فرمان لگی قالت ہوا من عند اللہ. خالو جی تسی تے بھول گئے سو, پر میرے اللہ نے نہیں بھلایا. اے پھل تے میوے میرے اللہ نے بھیجے نے. کنے بھیجے نے؟ جنہ میوے دا پھلاں دا موسم ہی کوئی نہیں. گردے میوے, بے موسم میوے, دروازہ بند ہے, ونڈو بند ہے. روزی دین والا کون ہے؟ اللہ دین والا ہے, اللہ دین والا ہے. اللہ دی ذات تے آسرا رکھیا کر, اللہ دی ذات تے توکل رکھیا کر, اللہ دی ذات تے آس امید رکھیا کر. اکو اللہ سارے آندا حاجت روا, قرآن کولو پوچھی بندیا. اکو اللہ سارے آندا حاجت روا, قرآن کولو پوچھی بندیا. روزی سب نو کردا عطا, قرآن کولو پوچھی بندیا. اے چڑیاں جنوراں نو بھی اللہ خود پالدا, اے چڑیاں جنوراں نو بھی اللہ خود پالدا. کوئی بھی شریک نہیں اس دے کمال دا. اے چڑیاں جنوراں نو بھی اللہ خود پالدا, کوئی بھی شریک نہیں اس دے کمال دا. روزی پتھراں چ دیندا جے پہنچا, روزی پتھراں چ دیندا جے پہنچا, قرآن کولو پوچھی بندیا. اکو اللہ ساریاں دا مشکل کشا, قرآن کولو پوچھی بندیا. یوسف نو پائیاں نے سکھو وچ سٹیا, یوسف نو پائیاں نے سکھو وچ سٹیا. حضرت یعقوب دا سی چین سارا لٹیا, حضرت یعقوب دا سی چین سارا لٹیا. او کھوؤں کٹ کے تے کرے بادشاہ, قرآن کولو پوچھ بندیا. اکو اللہ سارے آندا حاجت روا, قرآن کولو
پوچھ بندیا ولیاں دا شان کیے ولیاں دا مقام کیے والذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ دے ولیاں دی راتاں قیام اندر تے سجدے اندر گزریاں نے ایک اور مقام اللہ دے قرآن دا ولی دا شان ہے اللہ دا قرآن ہے التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله الطائبون العابدون الحامدون السائحون اللہ دے ولی عبادت کرنے والے اللہ دے ولی اللہ دی حمدہ بیان کرنے والے اللہ دے ولی توبہ کرنے والے اللہ دے ولی عبادت کرنے والے اللہ دے ولی اللہ دی حمدہ بیان کرنے والے اللہ دے ولی روزے رکھنے والے اللہ دے ولی رکوع کرنے والے اللہ دے ولی سجدے کرنے والے اللہ دے ولی نیکی دا حکم دینے والے اللہ دے ولی برائیاں تو روکنے والے اللہ دے ولی اللہ دی حداں دی حفاظت کرنے والے اللہ اللہ وبشر المؤمنین ایسے ایمان والے دے واسطے جنتی خوشخبریاں میں سبحان اللہ اور یاد رکھنا ولی دے ہاتھ وچ چمٹا نہیں پھبدا جہاد دی تلوار پھبدی ہے نہیں سمجھ آئی ولی دے ہاتھ وچ چمٹا نہیں پھبدا بولو جہاد والی تلوار پھبدی ہے اگر ولی دے ہاتھ اندر تلوار نہ پھبدی ہوندی اللہ ذل جلال قرآن اندر تذکرے نہ کردا آؤ میں ولی دا شان قرآن جو سناواں مالک کائنات نے فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ یاد آئے اللہ انہوں نے قبر تے کروڑا رحمتہ فرمائے اچھی کہو ایک دن جان پہ تے ٹھنڈی ٹھنڈی ہوا آئی بڑی پیاری تے ٹھنڈی ہوا آئی تو اس ٹھنڈی ہوا جو آواز آئی عبد القادر تیرے واسطے سب کچھ حلال ہے اسی تیرے تے بڑے خوش ہو گیا تیرے واسطے سب کچھ حلال ہے جو مرضی کر پیر صاحب نے دیکھا یہ کون ہے کتھوں آواز آئی میرے نبی نے تو شاید اپنے آپ تے حرام کر لیا سی تے اللہ نے کیا سی لما تو حرم ما اللہ لکا یہ میرے واسطے ہر شے حلال ہے لگتا ہے میرے تے کو حملہ ہو رہے ہیں لگتا ہے آواز دین والا شیطان ہے فرمایا لا حول ولا قوت الا باللہ کی فرمایا لا حول ولا قوت اے شیطان دور ہو جا لائنا انہیں ویکھیا شیطان نے بھی اس حملے تو بچ گئے عبد القادر ہن دوسرا حملہ کرا انہیں دوسرا حملہ کیتا عبد القادر چنگا رہ گئے تیرے علم نے تینوں بچا لیا تیرے علم نے پیر صاحب حیران ہو گئے ظالم دوسرا وار کر رہا ہے مینوں علم دے چکراں چ پا رہا ہے علم نے نہیں بچایا اللہ نے بچایا ہے فرمایا لا حول ولا قوت الا باللہ جاؤ ظالمہ دوسرا حملہ کر کے میرے دل میں تکبر پیدا کرنا چاہنے علم دا غرور پیدا کرنا چاہنے علم نے نہیں بچایا میرے اللہ نے بچایا ہے انج دے ہوندے نے اللہ دے ولی انج دے ہوندے نے اللہ دے ولی سانو تے او بابے لو میں پھوکا مار کے اگوں لا دینا اسی تے انج کر دینے ہاں اسی تے سوا کر دینے ہاں ساڑ کے اور رب دے ولی
انج دے فخریہ جملے نہیں بول دے اللہ دی قسم اللہ دا ولی تے مٹیا ہوندا ہے اللہ دے ولی تے عاجزی زندگی گزار دے نے اللہ دے ولی تے چھکیاں گلاں کر دے نے اچے چولا مار دے تے نیویں رہن اٹل جے کچھ لینا ہی رب کولو پھر نیویاں ہو کے چل جے کچھ لینا ہی رب کولو نیویں ہو کے چل اللہ اکبر کبیرہ او جی بادشاہ تانوں کی پتا ولیاں دا فلانے بابے نے نا نچ نچ کے یار منایا سنیا کہ نہیں یہ تواڈے ضلع چ جملہ عام ہویا ہے بابے بلے شاہ نے نچ نچ کے یار منایا میں کہا گلاں دو نے جے بابا بلے شاہ ولی ہے تو پھر نچیا نہیں تیرا پیو نچیا ہونا ہے تیرا دادا نچیا ہونا ہے جے بابا بلے شاہ ہے پھر نچیا نہیں جے نچیا ہے تو پھر ولی نہیں ولی نچیا نہیں کرتے ولی نمازاں پڑھیا کردے نے ولی تہجداں پڑھیا کردے نے ولی قرآن پڑھیا کردے جے بابا نچیا ہے تے ولی نہیں جے ولی ہے تو پھر نچیا نہیں دو جو ایک گل ضرور ہے بولو دو جو ایک گل ہے ولیاں نو نچان رہے ہو کنجر مک گئے نے نچن واسطے اور ولیاں نو نچان رہے ہو ولی نچیا نہیں کردے ولی تمالا نہیں پایا کردے ولی چمٹے نہیں کھڑکایا کردے ولی پنگا نہیں کٹایا کردے ولی چرساں دی سکٹاں نہیں پڑھایا کردے ولی تے نمازاں یاد کرواندے نے تیرے پاکستان جڑے تین تین دن دے میلے لگدے نے کنے ک بندے نوں نماز یاد کرائی جاندی ہے کنے ک بندے نوں ایت الکرسی یاد کرائی جاندی ہے کی ہو رہا جی ہاں کیا بات جی فلانی سرکس آ گئی جی فلانا کھو آ گیا جی فلانا کنجر نچن واسطے آ گیا فلانی دے ڈانس آ گیا اے کچھ قوم نو دے رہے ہو اس قوم نو نماز یاد کراؤ اس قوم نو قرآن یاد کراؤ اس قوم نو اللہ دے نبی پاک دے خاندان دے نام یاد کراؤ آل محمد دے نام یاد کراؤ اہل بیت دے نام یاد کراؤ نبی پاک دے صحابہ دا کردار سناؤ او جیڑے اللہ دے ولی نبی پاک دی سنت دا پرچار کر دینے رب کعبہ دی قسم ایسے ولی دے پیراں دے جوڑے میرے سر دا تاج نے ایسے ولی دے جوڑے میرے سر دا تاج نے جڑا قوم نو قرآن سکھائے جڑا قوم نو پردہ سکھائے جڑا قوم نو تبلیغ کرے جڑا قوم نو بے حیائی تو روکے جڑا قوم نو بے دینی تو روکے جڑا قوم نو ناچ گانے تو روکے ایسے ولی دی عصمت نو سلام ہے ایسے ولی دی جتیاں میرے سر دا تاج نے ایسے ولی دے پیراں دی خاک میری اکھاں دا سرما ہے بندے والی گل کرو کوئی تماشا بنے ہیں ہر لنڈی مچھی ولی بن گیا پھر سارا فلڈ پاکستان سے آ گیا جاؤ مکے جاؤ مدینے جاؤ اے پخنڈ بازی اتنے نظر نہیں آن گیا اے پخنڈ بازیاں مکے مدینے نظر نہیں آن گیا اے چولیاں والے تے لٹاں والے میں کہ بس باویں سالاں دی گل بس بیٹھا میرے نال ایک بندہ بیٹھا تے چنگی سجری داڑھی منا کے آیا تے چولی چ بچہ بیٹھا تے بچے دے سر تے نا ایڈی لمبی بلی دی پوچھ جڑی لٹ رکھی میں انہوں پوچھا پا جی اے بچے دے کو پھوڑا پھوڑا نکلے ہیں یا نائی بھول گیا نہیں سمجھ آئی میں پوچھا بھی اے بچے دے پھوڑا نکلے ہیں یا نائی بھول گیا حیران جو کہ میرے اللہ تانوں نہیں پتا یہ سائیاں رکھائی ہے میں کہا سائیاں رکھائی ہے ہاں سائیاں رکھائی ہے تو میں دی داڑھی ہاتھ رکھے میں کہا سائیاں آ تو نہیں رکھائی تھی آ رکھا چھڑی ہے جیڑی رکھانی سی وہ منا چھڑیے جیڑی منانی سی وہ رکھا چھڑی الٹی گنگا چل رہی ہے الٹی گنگا جیڑے وال کٹانے سن وہ رکھا چھڑے جیڑے رکھنے سن ہائے میرے اللہ ہائے میرے اللہ ہائے میرے اللہ لوگوں سنو مالک کائنات نے اپنے پیارے قرآن اندر فرمایا اللہ پاک دا قرآن اعلان کردا ہے الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین
اللہ پاک نے اپنے پیارے قرآن اندر فرمایا الذین ينفقون فی السراء والضراء، تنگی اندر بھی اللہ دے راہ خرچ کر دینے، آسانی اندر بھی اللہ دے راہ خرچ کر دینے، والکاظمین الغیظ، غصہ پی جان والے، غصے تے کنٹرول کرنے والے، والعافین عن الناس، اللہ دے جڑے ولی نے لوگاں نو معاف کر دین والے، معاف کر دین والے، اللہ دے ولی معاف کر دین والے، سارے بولو اللہ دے ولی، اللہ دے ولی معاف کر دین والے، اللہ دے ولی پائیا دودھ نہ دیتا تے بیڑا نہیں ڈوب دے، اللہ دے ولی جنجا نہیں ڈوب دے، اللہ دے ولی بیڑے نہیں ڈوب دے، اللہ دے ولی جنجا نہیں ڈوب دے، اللہ دے ولی معاف کر دین والے، اللہ اللہ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ حضرات گپ سنائی جاندی ہے جی بابے ہوراں نے او بی بی نے دودھ نہیں سی دیتا، کیڑا پلا او دودھ نہیں سی دیتا تے بابے نے جناب او دے منڈے دی جانجی پوری ڈوبتی تے پھر او روئی کرلائی تے 12 سالاں پیچھے تار دیتی۔ کنے سالاں پیچھے تاری؟ بولو ذرا، اے گپ سن دے ہو کہ نہیں سن دے ہو؟ لو میں پورے پاکستان چ میرا چیلنج ہے، جیڑا بابا جنہ کرنی پرنی والا ہے لے آؤ، میں انہوں دینا ایک چاہ دا کپ ایک دینا بسکٹ، او بسکٹ میں چاہ چھوڑ دینا، او سکا بسکٹ کر دے اللہ دی قسم میں دی بیعت کر لیں۔ 12 سالہ پیچھو ڈوبیا بیڑا کرنا تے دور دی گل ہے، ایک پیالی چاہ دی وچوں سکا بسکٹ کر کے میں کھا دے، میں ساری زندگی دی غلامی کراں۔ اور گپاں تے کان نہ تریا کرو، قرآن تے غور کریا کرو، قرآن تے غور کریا کرو، سب قصے کہانیاں نے۔ میں بازار چ گزریا سا، ایک مسجد چ آواز آ رہی سی، مجمع لگا ہوا تھا، مجمع کے اندر ایک بندہ بیٹھا ہوا تھا، اس کو قضائے حاجت ہوئی، اس نے سوچا ادھر جاؤں تو بندے بیٹھے ہیں، ادھر جاؤں دنیا ہے، ادھر بھی دنیا ہے، میں جاؤں تو کہاں جاؤں؟ اس نے وہاں بیٹھ کر نعرہ لگایا المدد یا غوث اعظم، حضور غوث اعظم نے وہاں سے اٹھایا، جنگل میں لے جا کر قضائے حاجت کرا کر وہاں لے آ کر بٹھا دیا۔ کمال دی گل ہے یار، کمال دی گل ہے، کیسے قصے کیسی کہانیاں نے۔ اور میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا معجزہ ہے، آپ نو حاجت ہوئی، آپ تشریف لے گئے، آپ نے ایک درخت دی چاڑی ٹہنی پکڑی، ایک دوسرے دی پکڑی، فرمایا آپس مل جاؤ، میرے واسطے پردہ کرو، میں قضائے حاجت کرنی ہے، شاخاں مل گئیاں، پردہ بن گیا۔ حضرات اے معجزہ میرے کملی والے مصطفیٰ کا ہے، اے معجزہ میرے پاک نبی جناب محمد الرسول اللہ دا صلی اللہ علیہ وسلم، اسی بھی اللہ دے حولیان دے قائل، پر ولی من نے اسنو جو سنت دا عامل۔ اللہ اللہ حضرت مولانا عبداللہ بڈی مالوی رحمت اللہ تعالی علیہ روز 10 سپاریاں دی تلاوت کرنے والا ولی، 10 پاریاں دی تلاوت کرنے والا ولی، فیصلہ آباد علاقے چ رہن والا، دل دا مسئلہ بن گیا، ڈاکٹر کو لے جایا گیا، ڈاکٹر کہنے لگا حافظ جی تسی محنت کر
الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. اللہ دے ولیاں نو کوئی خوف نہیں ہوئے گا, کوئی کسی قسم دا غم نہیں ہوئے گا. کیوں؟ انہاں دی یاریاں رب نال لگ گئیاں نے, انہاں دا پیار اللہ نال ہو گیا ہے. اللہ اللہ اللہ. ولی من عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نو, ولی من امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نو, ولی من امام احمد بن حنبل نو, ولی من امام شافعی نو, ولی من امام مالک رحمت اللہ علیہ نو, ولی من امام بخاری رحمت اللہ علیہ نو, ولی من امام مسلم رحمت اللہ علیہ نو, ولی من امام نسائی رحمت اللہ علیہ, ولی من امام ترمذی رحمت اللہ علیہ نو. اللہ اللہ اللہ. او جنہ دیاں ساریاں زندگیاں اللہ دے دین دی خدمت گزریاں نے, انہاں اللہ دا ولی منیا کر. اللہ اللہ اللہ. تے اللہ دے ولیاں دی تلاوتاں بیان کریا کر. حضرت فرمان لگے میں 10 سپاریاں دی تلاوت کرنا, میں 10 سپاریاں دی تلاوت کرنا. کہنے لگے حافظ جی مولانا جے علاج کرانا ہے, جے علاج کرانا ہے یہ 10 سپاریاں دی تلاوت والا عمل روکنا پائے گا. آپ سب مسکرا کے فرماتے جے میں نہ روکا. انہیں کہا پھر تھوڑی ڈیتھ ہو جائے گی. انہیں کہا موت آ جائے گی, قرآن پڑھ دیں موت آ جائے گی. ڈاکٹر صاحب ہے جی موت اسی لب دے پھرنے ہیں, اے ہو جی اچھی موت اسی لب دے پھرنے ہیں. جے قرآن پڑھ دیں موت آ جائے ہور کی چاہیے, جے اللہ دے دین دا پرچار کر دیں موت آ جائے ہور کی چاہیے. لوگو اللہ نال پیار پالو, اللہ دے ولیاں دی عزت کرو, اللہ دے ولیاں دا احترام کرو. کیڑے ولی جو تہجداں پڑھن پڑھان والے, جو نمازاں پڑھن پڑھان والے, جو قرآن پڑھن پڑھان والے, جو پردے کران والے, جو دنیا تے اللہ دا دین پھیلان والے. اللہ اللہ. اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا. اللہ دے ولی جنہ کوڑے تے بیٹھ دے نے, کوڑے ہانپ دے نے, اللہ انہاں دی قسم اٹھاندا ہے. کوڑے دوڑ دے نے, ٹاپ دی چنگاڑیاں نکلیاں, اللہ چنگاڑیاں دی قسم اٹھاندا ہے. جڑے کٹے اوپر دے نے اللہ دے ولیاں دے کوڑیاں دے پیراں نال, اللہ انہاں کٹیاں دی اللہ قسم اٹھاندا ہے. اللہ اللہ اللہ. صبح سویرے حملہ کرن والے مجاہداں دے کوڑے اور بڑیاں بڑیاں مچھلیاں دے اندر چھا جان والے, اللہ کوڑیاں دی قسم اٹھا رہا ہے. والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. اللہ تعالیٰ اپنے ولیاں دا احترام کرنے کی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ اپنے ولیاں نال سچا پیار نصیب فرمائے. حضرات میری آخری گل سن لو, کسے ماں نے اپنے پتر دا نام داتا نہیں جی رکھیا. حضرات کسے اللہ دے ولی نے اپنا نام داتا نہیں رکھیا, پچھلے لوگ رکھیا ہے. نہ اللہ دے ولی نے آپ رکھیا, نہ ولی دی ماں نے رکھیا. نہ اللہ دے ولی نے اپنا نام غوث اعظم رکھیا, نہ اللہ دے ولی دی والدہ والد نے اپنے بیٹے دا نام غوث اعظم رکھیا. اے بھی لوگاں نام رکھیا ہے. اللہ دے ولی انج دے کم نہیں کردے, وڈے بول نہیں بول دے. اللہ دے ولیاں دا ایمان تے عقیدہ ہے ساری کائنات دی چوریاں اللہ پردہ ہے تے کلا پردہ ہے. ساری کائنات دی مشکلاں حل اللہ کردہ ہے تے کلا کردہ ہے. ساری کائنات دے ڈبے بیڑے اللہ تار دے تے کلا تار دے. اکو اللہ سارے آندا حاجت روا, قرآن کو لو پوچھی بندیا, روزی سب نو کردہ عطا, قرآن کو لو پوچھ بندیا. اللہ میں تیرے ولیاں دے بارے جو سنایا ہے, جو حق ہے, اللہ قبول کر کے سنو عمل دی توفیق عطا فرما. اے میرے مولا جو خطائے وہ ساڈی خطائے سنو معاف فرما. اے مولا جڑے سچے ولی نے انہاں دی پہچان نصیب فرما, پھر قدم قدم تے سانو انہاں دا ادب احترام نصیب فرما. اللہ میری پاکستانی قوم نو پنگیاں, چرسیاں, لٹیریاں تو, روپیاں تو, شوبدہ بازاں تو محفوظ
محفوظ فرما اے مولا کریم حق سچ دے ولیاں دے احترام نصیب فرما جڑے مسجداں آباد کرنے والے قرآن دی تعلیم نو عام کرنے والے اللہ انہاں ولیاں نال سچا پیار نصیب فرما وآخر دعوانا الحمدللہ رب العالمین مرکز زمزم دی خدمت کرنے والو اللہ پاک تہاڈا پیار قبول فرمائے تہاڈی محبتاں قبول فرمائے کھلے دل نال اللہ دے گھر دی خدمت کرو اللہ پاک تہاڈی روزی اندر نسل و فصل اندر اللہ برکت عطا فرمائے